محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061333713، محمد عثمان 030061711415۔ حمد باری تعالیٰ دے چند اشار توحید باری تعالیٰ۔ کیوں جی جیڑا بندہ تے توحیدی بیٹھا ہے ہاتھ سجا ہاتھ کھڑا کر کے دسیں، سارے توحیدی بیٹھے نا الحمدللہ۔ تو میں حمد بیان کرانگا، جیڑا توحیدی ہے او گج کے سبحان اللہ آکھے گا محبت نال۔ اللہ وال اللہ وال اللہ وال لوکانو بلاندے روانگے، اللہ وال اللہ وال اللہ وال لوکانو بلاندے روانگے، توحیدیاں توحید سناندے روانگے، توحیدیاں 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 توحید سناندے روانگے، اللہ وال اللہ وال اللہ وال لوکانو بلاندے روانگے، توحیدیاں توحید سناندے روانگے، توحیدیاں توحید سناندے روانگے، اللہ وال لوکانو بلاندے روانگے، توحیدیاں توحید سناندے روانگے، اللہ کلا مشکلاں آسان کر دا، مہربانی اللہ مہربان کر دا، مہربانی اللہ مہربان کر دا، اللہ کلا مشکلاں آسان کر دا، مہربانی اللہ مہربان کر دا، مہربانی اللہ مہربان کر دا، پیغام سارے جگ چ پیغام سارے جگ چ پہنچاندے رواںگے، اللہ والے لوکانو بلاندے رواںگے، اللہ وال اللہ وال اللہ والے لوکانو بلاندے رواںگے، توحیدیاں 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 توحید سناندے رواںگے، اللہ والے لوکانو بلاندے رواںگے، اللہ والے لوکانو بلاندے رواںگے، ہر نبی لوگانو توحید دسیے، جنتانو جان دی رسید دسیے، جنتانو جان دی رسید دسیے، پلے ہوئے لوکانو پلے ہوئے لوکانو پلے ہوئے لوکانو سدھے رائے پاندے رواںگے، اللہ والے لوکانو بلاندے رواںگے، اللہ والے لوکانو بلاندے رواںگے، توحیدیاں توحید سناندے رواںگے، اللہ والے لوکانو بلاندے رواںگے۔ اور اس حمد دا آخری جملہ جدا جدا ایمان تے یقین ہے، ساری کائنات بادشاہی اللہ دیے، فکرہ سن کے بلندوانا سبحان اللہ کہہ دینا، بادشاہی رب دی بادشاہی رب دی قانون رب دا، حکم چلے کن فیکون رب دا، حکم چلے کن فیکون رب دا، بادشاہی رب دی قانون رب دا، حکم چلے کن فیکون رب دا، حکم چلے کن فیکون رب دا، غیر شرری کمتوں غیر شرری کمتوں غیر شرری کمتوں ہٹاندے رواںگے، اللہ والے لوکانو بلاندے رواںگے، اللہ وال اللہ وال اللہ والے لوکانو بلاندے رواںگے، توحیدیاں توحید سناندے رواںگے، اللہ والے لوکانو بلاندے رواںگے، اللہ وال اللہ وال اللہ والے لوکانو بلاندے رواںگے۔
نبی مکرم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی شان عظمت اور عفت حوالہ دے نال چند اشعار پیش کر کے اجازت چاہاں گا بڑی محبت دے نال کہ آمینہ دے لال پایا آمینہ دے لال پایا وکھرا انعام بن گیا سارے رسولاں دا امام جنہیں جنہوں کالی کملے والے نہ پیارے سجا ہاتھ چوکے گو سبحان اللہ آمینہ دے لال پایا وکھرا انعام بن گیا سارے رسولاں دا امام آمینہ دے لال پایا وکھرا انعام بن گیا سارے رسولاں دا امام سعدیہ حلیمہ جدو جولی وچ پایا ہے کہندی ایسا لال کسے جمعہ نہ جایا ہے سعدیہ حلیمہ جدو جولی وچ پایا ہے کہندی ایسا لال کسے جمعہ نہ جایا ہے کڈی سونی صورت دی کڈا سونا نام بن گیا سارے رسولاں دا امام نام کڈا سونا ہے جناب محمد صلی اللہ آکو صلی اللہ علیہ وسلم کڈی سونی صورت دی کڈا سونا نام بن گیا سارے رسولاں دا امام آمینہ دے لال پایا وکھرا انعام بن گیا سارے رسولاں دا امام کیتے سونا انگلی نال کیتے آمینہ دا لال پیارے جناب محمد صلی اللہ علیہ وسلم مدنی دے ہاسیاں تو چن شرماؤندائے کہو سبحان اللہ مدنی دے ہاسیاں تو چن شرماؤندائے مدنی دے ہاسیاں تو چن شرماؤندائے سونیاں اداواں تو واری واری جاندائے مدنی دے ہاسیاں تو چن شرماؤندائے سونیاں اداواں تو واری واری جاندائے مدنی دے ہاسیاں تو چن شرماؤندائے مدنی دے ہاسیاں تو چن شرماؤندائے سونیاں اداواں اتوں واری واری جاندائے کامیاب ہویا جڑا بنیا غلام بن گیا سارے رسولاں دا امام آمینہ دے لال پایا وکھرا انعام بن گیا سارے رسولاں دا امام آمینہ دے لال پایا وکھرا انعام بن گیا سارے رسولاں دا امام